پہاڑی زبان میں اپ ڈیٹ سنیے۔ بھارت وچ خواتین دے خلاف جرائم وچ دن بہ دن بڑھا ہوندا جا رہا ہے۔ خواتین دے واسطے بھارت دنیا دا خطرناک ترین ملک بن گیا ہے۔ بھارتی دارالحکومت دہلی دنیا بھر وچ خواتین دی آبرو ریزی والے شہر دے طور دے اتے بدنام ہو چکیا ہے۔ بھارت وچ خواتین اپنے گھراں تھی باہر نکلدیاں ہویاں اپنے آپ کو کمزور اور غیر محفوظ محسوس کردیاں ہیں۔ بھارت وچ خواتین دے خلاف بددے ہوئے جرائم مہذب دنیا دے واسطے بہت بڑا چیلنج بن گیا ہے، اور بھارتی خواتین دے حقوق اور تحفظ دے واسطے عالمی برادری کو اگے آنا چاہیے۔ بھارتی خواتین دے خلاف حالات دی سنگینی دا اندازہ اس گل دے نال لایا جا سکدا ہے کہ دہلی کمیشن برائے خواتین دی چیئر پرسن سواتی مالیوال تک محفوظ نہیں ہیں۔ بھارتی ریسلر ونیش پھگاٹ سن حال ہی وچ انکشاف کیتا ہے کہ ریسلنگ فیڈریشن آف انڈیا دے صدر بھوشن شرن سنگھ کئی سالاں دے خواتین ریسلرز دا جنسی استحصال کر رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی ہائی کورٹ سن پانچ لوکاں کو جنہاں وچ عبد الرشید ملک، محمد سلیم میر، ریاض احمد صوفی، محمد دلاور خواجہ اور زاہد احمد ملک دے اتے آئد پبلک سیفٹی ایکٹ کو ختم کر کے انہاں دی رہائی دے احکامات جاری کیتے ہیں۔ آزاد جموں کشمیر دی قانون ساز اسمبلی دے اراکین اور آزاد خطے دی سینئر سیاسی قیادت سن صدر پاکستان دی طرف تھی دتے گئے زہرانے دے موقع دے اتے پانچ نکاتی قرارداد منظور کر کے بھارت تھی مطالبہ کیتا ہے کہ وہ 42 لاکھ غیر کشمیریوں کو غیر قانونی طور دے اتے ڈومیسل دی فراہمی، انہوں کو مقبوضہ جموں کشمیر وچ زمینیں خریدنے اور کاروبار کرنے دا اختیار دے کے علاقے دی آبادی دا تناسب بٹانے سمیت آرٹیکل 370 دی منسوخی دا اپنا غیر قانونی اور یک طرفہ اقدامات واپس کہنے۔ پاکستانی وزارت خارجہ سن بھارت کو جواب دیندے ہویا آخیا ہے کہ نوئی دہلی ثابت کرے کہ وہ دہشت گردی وچ ملوث نہیں ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ اور 2 کشمیری نوجوانوں کو شہید کیا گیا ہے۔ اس صورتحال وچ مذاکرات نہیں ہو سکتے۔